بسم اللہ الرحمن الرحیم۔ لوکاں دا رانجھے نوں بیڑی وچ چاڑھنا۔ تو بادشاہ فرماندے نیں، دوواں باہواں توں پکڑ رانجھے ٹڑے نوں، تے مڑ آن بیڑی وچ چاڑھیا۔ نی تقصیر معاف کر آدمی دی، او نویں سرے بہشت وچ واڑیا نی۔ تے گویا خواب دے وچ عزازیل ڈٹھا، اوہنوں پھیر مڑ عرش تے چاڑھیا نی۔ وارث شاہ نوں ترت نوا کے تے، او بیوی ہیر دے پلنگ تے چاڑھیا نی۔ دوواں باہواں توں پکڑ رانجھے ٹڑے نوں، مڑ آن بیڑی وچ واڑیا نی۔ دوواں باہواں توں پکڑ رانجھے ٹڑے نوں، مڑ آن بیڑی وچ چاڑھیا نی۔ تقصیر معاف کر آدمی دی، نویں سرے بہشت وچ واڑیا نی۔ گویا خواب دے وچ عزازیل ڈٹھا، اوہنوں فیر مڑ عرش تے چاڑھیا نی۔ وارث شاہ نوں ترت نوا کے تے بیوی ہیر دے پلنگ تے چاڑھیا نی۔ دوستو، ساڈے اس چینل نوں تسی سبسکرائب کرو تے ٹلی دے بٹن نوں دبا لیا جے، تاکہ مکمل کلام جیہڑا ہے یوٹیوب تے اس چینل تے اسی دے رہے ہاں، تاکہ آؤن والے جیہڑے نویں پڑھن والے، سکھن والے بچے نیں، اوہناں واسطے بہت مفید ہے، تاکہ اوہناں نوں پڑھن سنن آسانی ہو جائے۔ تو سارے دوستاں نوں اپیل کیتی جاندی ہے کہ تسی اس کلام نوں سنن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو۔ السلام علیکم۔